شان حبيبه مخبرا وآمرا. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آباد نے سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی رحمة للعالمين. میاں صاحب کہہ رہے ہیں کہ نعت شریف دو اشعار ضرور سناؤ. اج اسی کمی طرح دی وڈھیری ہے تو میں دو اشعار اپ کی خدمت پیش کر رہا ہوں. اج سکھ متراں دی ودیریے کیوں دلڑی اداس کنیریے. اج سکھ متراں دی ودیریے کیوں دلڑی اداس گنے ریے. لوں لوں وچ شوق چنگے ریے آج نینا لائیاں کیوں جڑیاں. اس صورت نو میں جانا کھاں جانا نہ کہ جان جہاں. اس صورت نو میں جانا کھاں جانا نہ کہ جان جہاں. سچ آنکھاں تے رب دی شان سچ آنکھاں تے رب دی شان. جس شان اشانا سب بنیا اج سکھ متراں دی ودھیریے کیوں دلڑی اداس گنیریے. ایہا صورت شادا پیش نظر روے وقت نظارے روز حشر. ایہا صورت شالا پیش نظر روے وقت نظارے روز حشر. جد قبر تے پل تھی ہوشی گزر. جد قبر تے پل تھی ہوشی گزر سب کھوٹیاں تھی سن
تذکریاں اج سکھ متراں دی بدھیری ہے کیوں دلڑی اداس گنیری ہے سبحان اللہ ما اج ملکا ما احسن کا ما اکمل کا سبحان اللہ ما اج ملکا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری سنا مل کے سارے پڑھیے کتھے مہر علی کتھے تیری کلی کتھے مہر علی کتھے تیری سنا اس ڈاخے اکھی کتھے جائڑیاں اج سکھ متراں دی ودھیری اے کیوں دلڑی اداس گنیری اے لونو وچ شوق چنگیری اے اللہ رب العزت کی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع روزی جزاب نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم صدر محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت پروردہ آغوش ولایت مخدوم اہل سنت جناب الحاج میاں غلام محمد عمر صاحب سجادہ نشین حضور داتا علی حجویری اور اولاد پاک حضور شیخ سخری رحمت اللہ تعالیٰ علیہ انتہائی واجب الاحترام موجود و محترم علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجدا افاقیدہ اجتماع وسلسلہ ستارویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم گلی نمبر نقشی امامیہ کلونی چوہدری عباس گجر والی صاحب گلی نظر ریلوے فاٹک شاہدرہ لاہور کے اندر انعقاد پذیر جس دا اہتمام 17 سال تو میرے برادری مکرم و محترم عاشق رسول جناب میاں محمود الحسن صاحب اور انہاں دے دیگر تمام معاونین میاں منظور احمد صاحب جناب میاں مقصود الحسن بزم فیضان مصطفیٰ انکسی امامیہ کلونی دے تمام اراکین جڑے سال ہا سال تو اس محفل پاک دا اہتمام فرما رہے دعا ہے کہ اللہ رب العزت انہاں راتاں دا صدقہ جڑی حضور نے غارے سورتے غارے ارادے اندر گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے میرے تو قبل آپ احباب نے سنا خانہ نے رسول نو بھی سماعت فرمایا اور نقیب ملت جناب برادر محمد مخدوم انجم نقشبندی صاحب آپ نے بھی آپ احباب دے ذوق نو تسکین بخشی اللہ تعالی حضور دے نطق دسل کا تمام دے نطق مزید برکات نصیب فرمائے ہر سال دی طرح الحمدللہ اس سال بھی بہترین انتظام اور خوبصورت محفل سج گئی کئی سال گزر گئے منوں بھی آپ دی زیارت واسطے اس محفل پاک وچ حاضر ہوندیا اور میری تو چونکہ یہ ہن ذاتی محفل گھر دی محفل ہو گئی نا بھائی
چکے تھے میں مہمان یا صدر بن کے نہیں آندا یا خطیب بن کے نہیں آندا میاں صاحب نال اور دیگر تمام احباب نال میری محبت ہونی اس قسم دی ہے کہ نہ بھی بلاؤں تے میں پھر بھی آ جانا ہے اللہ تعالی انہاں دا اقبال مزید بلند فرمائے میاں صاحب نے اکثر کہندے نے کہ جب تک میرے ساتھ تے تواڈے ساتھ ہیں اے انشاءاللہ ساڈا پیار نبدا رہے گا اللہ تعالی سانو توفیق عطا فرمائے اس محبت نو سی ہمیشہ نبھاندے رہیے حاضرین محترم منو دو نوا نات گفتگو واسطے اج انتظامیہ نے فرمائے حضرت سید الشہداء محبوب رسول عم رسول نبی کریم علیہ الصلوۃ والسلام کی محبوب ترین ہستی صوفیاء دے وچ اج بھی یہ معمول ہے کہ او کہندے نے کہ اگر حضور نو منانا ہوئے نا تے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے مزار تے چلے جاؤ اج انشاءاللہ العزیز حضرت سیدنا امیر امین اور سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی سیرت تے بھی گفتگو کراں گے اور آخر تے میں انشاءاللہ کوشش کراں گا کہ حضرت سیدنا خواجہ اویس کرانی رضی اللہ تعالی عنہ دی بارگاہ اقدس دے اندر بھی میں تھوڑی ارمغان نیاز پیش کراں میری اور تواڈی حاضری قبول ہو جائے قران مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب تعالی نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فتبعونی فرمایا میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام تسی ارشاد فرما دیو کہ جنہاں نو اللہ نال محبت ہے او میری اتباع کرو انعام دے اندر اللہ کریم نے فرمایا کہ یحببکم اللہ میں تہاڈے نال محبت کراں گا اللہ تہاڈے نال پیار کرے گا کیسا عجیب ضابطہ تے قانون ہے اللہ فرما لے جنہاں نو میرے نال محبت ہے او اپنی محبت دا ثبوت دیو اور دلیل پیش کرو عرض کیتی یا اللہ سانو تیرے نال پیار ہے اسی کی دلیل دئیے کہ ساڈی محبت پکی ہو جاوے کہ اے بندہ انسان اللہ نال محبت کر دے اللہ فرما محبوب تسی ارشاد فرماؤ کہ جنہاں نو اللہ نال محبت ہے او محمد دی اتباع کرو آسان کر کے ترجمہ کر دے ماں رب دسنا چاہندا جنہ اللہ تک پہنچنا نے او یاد رکھن کہ او رستہ محمد دی گلی چ گزر کے جاندا ہے جنہ نے اللہ نال پیار کرنا ہے تے خدا تک پہنچنا ہے او رستہ مصطفی دی گلی چ گزرنا ہے پہلے در مصطفی تے حاضری دیو تے پھر خدا دی ذات تک پہنچو گے اللہ نے ارشاد فرمایا پہلے تسی میرے نال محبت کر دے سو مصطفی دے ہو جاؤ پھر میں تہاڈے نال محبت کراں گا کیسا عجیب قانون ہے پہلے اسی محب تے رب محبوب ہے اللہ فرماتا تو محبوب مصطفیٰ نال پیار کر پھر ہوے گا انج کہ تو محبوب بن جاوے گا تے میں رب تیرا محب بن جاواں گا خالق نے ارشاد فرمایا والذین آمنوا اشد حبا للہ ایمان والے وہی نے جڑے اللہ نال شدید محبت کرتے ہیں پر ایمان والے نو کیا جا رہا ہے جے اللہ نال محبت شدید ہے تے پھر محمد دی اتباع کرو اللہ تو ہڈے نال محبت کرے گا اور صرف محبت ہی نہیں فرمایا ویغفر لکم ذنوبکم تیری حیاتی دے سارے گناہاں تے رحمت دی چٹی چادر پا کے میں تینوں معاف بھی کر دیواں گا مگر شرط کی ہے فتا بھی ہو نہیں مصطفیٰ دی اتباع کرو گرامی قدر حضرات اج میں دو شخصیات ذکر کرنا نے جنہاں دی حضور دی اتباع کیتی تے اللہ نال انہاں نے پیار کیتا تے رب نے انہاں نال پیار کیتا اس آیت مبارکہ تے بحث کراں تے طویل وقت درکار ہے اتباع کی ہے لغت نے دسیا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آن والا اوتھے اوتھے قدم رکھے انیکسی مامیا کلونی والے پورے لاہور فیصل آباد تک مینوں میاں صاحب نے دسیا لوگ آئے نے میں تھانوں پچھلے سال انج دا نہیں سا بلکہ محرم شریف وچ میں جتے آیا سا میں تھانوں انج دا نہیں سا چھڑ کے گیا بھائی اتنے سال ہو گئے نے مینوں اجے بھی میں تھانوں کہنا کہ سبحان اللہ کو تو پھر تسی بولو گے بھائی نہیں ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گا کہ ہے وہاں سچی دسیا جی میرے کو سودا عشق رسول کا لے لو تے بھلی ہے نہ لو گے کدھر ہور جا کے دے لواں گے تے گاہک بڑے آ تے مول کوئی نہیں لگدا بس سبحان اللہ کہو تے میں تانوں لے چلاں مدینے دی گلی دے اندر اے چند دن قبل ہی میں لاہور تقریر کر رہا تے میں مخدوم صاحب نیا صاحب میں آکھیا بھائی جن نے جنت وچ جانا او ہاتھ کھڑے کر لو
اس سارے لاہوریاں ہاتھ کھڑے کر لے. میرے سامنے ایک نوجوان بیٹھا وہ ہاتھ نہ پیر صاحب کے بلا وہ ہاتھ نہ کھڑے کر. میں کہا بھائی تو جنت وچ نہیں جانا. وہ کہنے لگا کہ اسی صاحب امی نے آکھیا سی پتر معافل تو سیدھا گھر ہی آویں. تو جنوں انج دی مجبوری نہیں وہ ہاتھ چکے سبحان اللہ بول رہا ہے. اچھا ویکھو بھلا کنے اجے بھی ہاتھ نہیں کھڑے کیتے سنے سٹیج والیاں تے او دا ہاتھ پھڑ کے نا نال دا بندہ چک کے بولے سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے نا اے رمضان شریف دے ماہ مکرم دے اندر اپنی امی نال عمرہ کر کے آوے. اے میں ہون جا رہے ہیں لاہور بس اتھے 40 عمرے دے ٹکٹ نے دروگے والا تے میں نو پتہ کئیاں ساتھیاں جانا. یا اللہ جڑا اس تو اچھا بولے آج او دا اتھے عمرے دا ٹکٹ نکلا ہوئے. ہوں جڑا اس تو اچا بولے نا وہ اپنے مرشد نے سال عمرہ حج کر حج کر کے آوے. جڑا اس تو اچا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا واہی تشریف لے کے آوے. تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچا بولے نا اج جاگ تے محفل وچ حضور دا دیدار نصیب فرما. ماشاءاللہ ماشاءاللہ ہن کم ایتھے کی رکھے اج ایسے لنگر تے گزارا کرو جڑا میں دے رہا. اس لنگر نہ انشاءاللہ پورا سال گزارا ہو جائے گا. تھوڑا تھوڑا لنگر کرو بھی کھا کے آیا کرو محفل دے لنگر دے آسرے نہ آیا کرو. آ بندہ سبحان اللہ کہن جوگا بھی ہو جاتا ہے. اچھا جدی ماں نے دسیا نا کہ پترا میں تو تینوں پالے محمد دے لنگر تے وی او سننی ماں دا پتر بولے سبحان اللہ. عرض کر رہا سا اتباع کیے اتباع دا معنی کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے اون والا اوتھے اوتھے قدم رکھے. اللہ فرماتا میرے یار دی اتباع کر. اتباع دا ترجمہ کر دیاں اہل لغت نے ارشاد فرمایا کہ شہد دیاں مکھیاں دے وچ ایک مکھی ہوندی ہے ساری مکھیاں دے پیچھے پیچھے چلدیاں نے او مکھی ساری مکھیاں دی شہزادی ہوندی ہے. وہ جڑیاں مکھیاں اس مکھی دے پیچھے چلدیاں نے انہوں اتباع کیا جائے. اللہ فرمایا محمد دی اتباع یا اللہ عطا کی ہوے گا. فرمایا یار دی اتباع کریو ہوے بکم اللہ. پتہ لگ گیا نہ فرمانا چاہندا جنہاں نے اللہ نو ملنا نو محمد دے پیچھے پیچھے آ جاؤ میرا یار دائیں بائیں نہیں لے کے جاوے گا سیدھا خدا تک لے کے آوے گا. آوے اتباع. اللہ فرماتا میرے یار دے پیچھے پیچھے آ جا میرا یار تینوں یہ ہوے بکم اللہ دی منزل تک لے کے آوے گا. میں پڑھا قران دے سارے سبحان اللہ بولوں سوال کیا اگر تسی اللہ دے نبی تے رسول ہو تے رسول تیرے تہاڈے تو پہلے بھی آئے نے. کہن لگے محمد اسی تیرے چاچے بابے لگنے ہاں اند ساک رشتہ دار لگنے ہاں تے لڑائی جھگڑا کدا کرنا کدا لڑائی جھگڑا کدے کدے تو ساڈے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے رب دی عبادت کر لواں گے. میرے نبی نے روکے آسمان والے کیا کہ یا اللہ میرے لگ دے لان دے میرے چاچے بابے آئے نے تے کہندے نے کہ میرا تیرا رشتہ ٹوٹ جاوے پر میں نو تیری عزت جلال دی قسم ہے مولا ایک میرا ساری زندگی گوانڈی بھی ہووے تے محمد دا چاچا بھی ہووے تے ابو لاب بھی ہووے تیرا نانا بڑے گا میرا محمد دا رشتہ ہی کوئی نہیں میں چھڑ دیتا چاچا یا اللہ تیرا نہیں نا تے میرا بھی نہیں. آواز آئی سونے جب تو میرے پیچھے اپنے چھڑن لگا نا پھر تیری انہا واللیل زلفان چھ کھڑن والے حامیم دے کھڑ لان دی قسم ہے ایک اللہ تے کھلو کے ساری رات نفل پڑھدا روے جڑا تیرا نہیں بنا لگا اسی بھی قدو اپنا بنا رکھے کیسا خدا تے مصطفیٰ دا پیارے کہ کہندہ جڑا تیرا ہے او میرا او کہندہ جڑا تیرا ہے او ہی میرا جڑا تیرا نہیں او میرا نہیں. اللہ نے اپنے یار دی اتباع نو شرط رکھ دتا اپنی محبت واسطے. فرمایا جنہاں نو رب نال پیار ہے محمد نال پیار کرو پیار کرو میرے مدینے دے تاجدار نال. سنیے قران اللہ کریم نے رضا فرمایا کھلی نہ کھل تم تحبون اللہ افتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم.
پروردگار نے فرمایا دنیا والے یاد رکھے آج نمک بھی ویکھدا جے نمک چوہدری ویکھدا جے نمک اثر تے محلات ویکھدا جے امیر تے غریب ویکھدا جے نمک مقتدی تے امام نہ آقا تے غلام ویکھدا جے نمک کالا چٹا بگا گورا ویکھدا جے اد کی دیا لگی ویکھنا اے اللہ نے فرمایا مینوں پسند ہے یار دا رنگ کیڑا میرے یار دا رنگ چڑا لوے اد کی دیا لگیا گوریاں نال پیار نہیں کردا اللہ نے فرمایا بلا پر کا گورا پورے مکے تے کوئی نہیں اللہ نے فرمایا تب دیا دا پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان ابو لہب برباد ہو جائے اد کی دیا لذات دا چودھری ہے اد کلو سونے دا مالک ہے اد کی دیا اللہ گورا بھی بڑا ہے اللہ نے فرمایا سونا نہیں لگدا اینے میرے یار دا رنگ نہیں چڑھایا فرمایا مکے دے ایک محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے ذات دا چودھری نبی دا چچا لگدا اللہ نے فرمایا سونا نہیں لگدا مکے دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹٹی ہوئی جتی پان والا او دا لباس اتار تار حالت دل فگار چہرے تے گردوں کا بار آواز آئی ایدے نال پیار کیونکہ ایدا نام بلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفی شان مصطفی غلامان مصطفی اللہ فرمایا میں رنگ کالا نہیں ویکھدا میں دل وچ کملی والا ویکھنا وا پیر باہو نے فرمایا دل کالے نالوں منہ کالا چنگا دل کالے نالوں منہ کالا ہی چنگا جے کوئی اس نو جانے ہو منہ کالا دل اچھا ہوے تاں دل یار پچھانے ہو میرا دل کردا اس آیت دا ترجمہ مسوخا کر کے نہ تے حضرت سخی سلطان باہو کلو کروا کے دیواں ہاتھ چوکے سبحان اللہ نہ بولے مت کدھر کوئی شہید ہو جائے تواڈے سٹیج والے تسی تے بولے نہ تانوں نظر نہ لگ جاوے مابو سارے دا سانجا ہی ہے بھائی جڑے سٹیج تے بیٹھے ہوندے نے انہاں دا حق زیادہ باندا کیونکہ ویکھو نا حضور نے عزت دتی تے سارے تچا کر کے بٹھائے سبحان اللہ اے سارے میرے معزز علماء تشریف فرما نے میرے سر دا تاج نے میرا دل کردا جدوں حضور دا ذکر آ جائے نا پھر اسی سارے تڑپ جایا کریے ساڈے ماہی دا ذکر ہے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن مجنو بیمار ہو گیا تے گھر والے جا کے نا تے لالا دے گھر والے نو کہن لگے کہ ایک دید کدے لالا دی ہو جائے تے خبرے ساڈا پتر بچ جائے او بھی مان گئے مولانا روم فرماتے ہیں کہ لالا نو اجے لے کے آ رہے تے پردہ درمیان وچ لٹکا دیتا گیا تے مجنو نے صرف لالا دا سایہ ویکھیا تڑپ کے چیخ ماری تے بے ہوش ہو گیا او مجازی عاشق تے لالا دا سایہ ویکھ کے تڑپ جاندا ہے اسی تے کملی والے دے عاشق ہاں کیوں نہ یار دا ذکر سن کے تڑپ جائیے اسی کیوں نہ سبحان اللہ یا کہیے عارف عبد السلطان نے دا رنگ پیش فرمایا تے آپ نے بڑا میٹھا جو ترجمہ فرمایا آبی رجا فرماتے ہیں نا رب عرش اے مولا اتنا رب خان کعبہ اونا رب علم کتابی لبے اتنا رب بچے تہرا بے او گنگا وادی رتھ نارے پیڈے بے حساب او جد دا مرشد کے ملیا باہو تیرے چھٹ گئے
کل عذاب نارب عرش مولا ہوتے تھے نارب خانے کعبے نارب عرش مولا ہوتے تھے نارب خانے کعبے نارب علم کتابی لبے آتے نارب وچ محرابے گنگا تیرتھ وی نہ ملیا مارے پینڈے بے حسابے ہو پر جد دا مرشد ملیا باہو میرے چھٹ کے کل عذابے ہو اللہ فرماندا تینو آسان تے سوکھا جا طریقہ دسنا کرے مصطفیٰ تے آ جا تینو خدا مل جائے گا اج میں دو شخصیات کا ذکر کرنا کا جنہوں نے پریت مصطفیٰ نال پالے انہاں دا قرب مصطفیٰ دی خون دا رشتہ بھی حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا میں حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ سیدت تے بڑی مفصل گفتگو کی تھی او کاڑا شہر دے اندر گل بدو ڈھائی گھنٹے دا عنوان سی مگر میں چکے اج دو موضوع بیان کرنے نے میں مختصر سیرت بیان کراں گا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے نبی کریم نال چار رشتے نے کتنے چار سب تو پہلا رشتہ نبی کریم دے سگے چاچا نے